میں نے یہ جملہ کہہ دیا، جس کو اپنے پیر سے پیار حضور کے پیار سے بڑھ کے دفع ہو جائے، جس کو کسی مناظر سے پیار حضور کی نسبت سے بڑھ کے ہے دفع ہو جائے، ہمارا کسی کے ساتھ واسطہ ہے تو صرف نسبت مصطفیٰ سے۔ میں ان کمینے پیروں کو کیا کہوں، جب برطانیہ سے پاؤنڈ لے کے، لندن سے خیرات لے کے مداری پاکستان میں لگانے آئے ہیں، ہم مداری لگنے نہیں دیں گے۔ میں وہ ابھی ڈاکٹر صاحب سے کہنے لگا تھا، یہ لبیک کا نعرہ لگتا ہے، اس کی تشریح دوبارہ کریں تاکہ حضور کے نام پہ جتنی گالیاں ملیں گی بارگاہ مصطفیٰ میں مقام اترا اونچا ہوگا۔ گالیوں سے بندے کا قد چھوٹا نہیں ہوتا، گالیاں بڑھتی ہیں، اب پتہ نہیں مجھے کتنی پڑھنی ہے، سیدھی سی بات ہے، پتہ نہیں مجھے کتنی پڑھنی ہے۔ یہاں کئی پیروں کے ٹاؤٹ بیٹھے ہوئے ہیں، یہاں کئی پیروں کے ٹاؤٹ بیٹھے ہیں۔ یہ جملہ کہنے لگا ہوں توجہ سے، بکھی والوں سنو، یہ مسجد اللہ کا گھر ہے اور سنیت کا گھر ہے۔ جی نوجوانوں تیار ہو، یہ مسجد اللہ کا گھر ہے، سنیت کا گھر ہے۔ آج کے بعد ہم کسی رافضی مناظر اور ملاؤں کا، پیروں کا یہاں جلسہ نہیں ہونے دیں گے۔ سمجھ آ رہی ہے آپ کو؟ آپ کی آواز یہ میں نعرہ لگا کے بعد مکمل کر رہا ہوں، کسی کو تکلیف ہوتی ہے 1000 مرتبہ ہو، لیکن میں کہنا چاہتا ہوں سیدنا امیر معاویہ بھی خوش ہو جائیں اور امیر معاویہ کے آقا محمد بھی خوش ہو جائیں۔ ہر صحابی نبی، بولو بولو، ہر صحابی نبی۔ ہون میں کہنے لگا اینی آواز تے مارو نا کہ تواڈے دوستاں دے نال ٹکراندی ذہن تو چلدی کسے گڈی چ بہ جائے، او سوچ کسے گڈی چ بہ جائے تے گڈی موٹر وے تے بہ جائے تے موٹر وے تے بہ کے پنڈی ٹر جائے اور لال چہرے والے ملا نو دسیا جائے اسی اج بھی صحابہ دے نوکراں، کل بھی صحابہ دے نوکراں اور قیامت تک صحابہ دے نوکراں۔ صحابی نبی جنتی جنتی، ہر صحابی نبی جنتی جنتی، ہر صحابی نبی جنتی جنتی۔ وہ کہنا چاہتے ہیں یہاں ایسا نعرہ نہیں لگے گا، ایسا نعرہ نہیں لگے گا، سیاست میں ایسا نعرہ نہیں لگے گا۔ میں کہنا چاہتا ہوں کمینے، ایک تیری آواز ہے، ایک تیری سوچ ہے، ایک تیرا نظریہ ہے اور ایک طرف رب کائنات کا قرآن ہے۔ تو دنیا میں نعروں کو امیر معاویہ کی عداوت میں، بغض میں، نفرت میں تو روک سکتا ہے، لیکن ان کی عزتوں کے نعرے رب نے ازل سے قرآن پہ لگائے ہیں۔ جب تک قرآن رہے گا امیر معاویہ کا نام رہے گا۔ افسوس ہے میں خادم ہوں آستانہ علیہ کوٹلہ شریف کا، ہمارے بزرگوں نے ہمیں غیرت بتائی ہے، غیرت بتائی ہے، عقیدے پہ سودا نہیں ہونا۔ بزرگوں نے کہا، طریقت کے ترجمانوں نے کہا، جوتی پرانی ہو جائے نہیں لے لینا، ٹوپی پرانی ہو جائے نہیں لے لینا، کپڑا پھٹ جائے نیا لے لینا، گاڑی ٹوٹ جائے نہیں لے لینا، لیکن لوگوں عقیدہ پرانا رکھنا، عقیدہ نیا نہیں لینا۔ ہر صحابی نبی، ہر صحابی نبی۔ یہ آج کل یہ فتنہ بہت بڑا ہے، میلاد مصطفیٰ ہو، بزم حسین ہو، بزم اہل بیت ہو، آج یہ بہت بڑا فتنہ ہے۔ بڑے بڑے قداوت ڈگمگا گئے، جن کا برطانیہ میں عقیدہ ہار، لاہور میں عقیدہ ہار، میں ان کو کہنا چاہتا ہوں کمرے میں عقیدہ ہار، سٹیج پہ عقیدہ ہار۔ آج میں یہ جملہ بھی
मुनाजिर जिनका सबका मुनाजरा और अंदाज ये था, जो सहाबा इकराम में से हजरत अमीर मुआविया का गुस्ताख व बेअदब हो वो काफिर है। और आज कौन सा हौज था जिसमें गुस्ल करके उसने अपने आप को पाक कर लिया है। आज कुर्सियां सज गई, स्टेज लग गए, उनको साथ मिलाया गया। और जिसने पिंडी की जमीन पर कहा हमारे स्टेजों पर अमीर मुआविया का नारा नहीं लगेगा, उनके साथ जफ्फियां डाल रहे हैं। अब मैं कहना चाहता हूं, डॉक्टर मोहम्मद अशरफ आसिफ जलाली, तेरा सलाखों के पीछे जाना मुबारक हो। तूने सुन्नियत का कर्ज उतार दिया है, तू अकेला सूली पे चढ़ गया है। राफजियत के पर्दे चाक कर दिए। आज राफजियत नंगी नाच रही है। बड़े बड़े पीर भी सो गए, बड़े बड़े सूफी भी सो गए, बड़े बड़े मुनाजिर भी सो गए, और जिनको आपने किस रंग में देखा। लेकिन डॉक्टर मोहम्मद अशरफ आसिफ जलाली, तूने 14 सदियों पे जो मुहीत अहले सुन्नत व जमात का अकीदा था, उसको किताबों की दुनिया में पढ़ के लोगों के सामने रखा। पता चल गया अहले बैत का गद्दार कौन है, अहले बैत का वफादार कौन है। अल्लामा डॉक्टर साहब बड़ी नफीस तबीयत के हामिल हैं, बड़ी सूफियाना तबीयत के हामिल हैं। ऐसे बुजुर्गों की जरूरत है हमें, ऐसे दरवेश खतीबों की हमें जरूरत है। और जो 40,000 काउंट में ले, सुन्नियों बच जाओ दीन के इन बारूपियों से। और आज मैं कहना चाहता हूं, तवज्जो से ये मेरा जुमला नोट कर लेना। हजरत सैयदा तय्यबा ताहिरा आबिदा जाहिदा साजिदा साफिया मुअल्लिमा मुहद्दिसा हजरत सैयदा फातिमा ज़हरा रज़ी अल्लाह ताला अन्हा, उनकी गर्दे राह पर हमारी इज्जतें कुर्बान, हमारी नस्लें कुर्बान, हमारे खानदान कुर्बान, हमारी सारी कायनात कुर्बान। लेकिन कबीला मखजूमी की औरत जिसने चोरी की और उसके सिफारशी बनकर हुजूर की बारगाह में आए, तो करीम आका सल्लल्लाहु अलैहि वसल्लम ने जो अल्फाज फरमाए, उसमें अल्लामा डॉक्टर मोहम्मद अशरफ आसिफ जलाली ने क्या जुमला कहा। हदीस पढ़ाते हुए उन्होंने कहा, जहां हुजूर ने अपनी बेटी सैयदा फातिमा ज़हरा का नाम लिया, हदीस में तर्जमा करते हुए बोलिए, सुनिए। आज मैं उन कमीने पीरों को क्या कहूं, जब बरतानिया से पाउंड लेके, लंदन से खैरात लेके मदारी पाकिस्तान में लगाने आए हैं। हम मदारी लगने नहीं देंगे, हम मदारियां लगने। डॉक्टर मोहम्मद अशरफ जलाली को सैयदा पाक के हवाले से गुस्ताख कहा जा रहा है। मैं कहना चाहता हूं उसका अकीदा सुने। उसने कहा, अगर करोड़वां हिस्सा भी गुस्ताखी की सोच का मेरे दिमाग में हो, मैं यहीं मर जाऊं। ऑन द रिकॉर्ड बात है, ऑन द रिकॉर्ड बात है। और वो बंदा जो खत्म नबूवत पे हो तो मैदान में, नामूस रिसालत की बात हो, अकीदा सहाबा की बात हो, तहफ़्फ़ुज़ अकीदा अहले सुन्नत की बात हो, खानदान अहले बैत की बात हो, शहीदों की बात हो, पाकिस्तान की बात हो, अमन की बात हो, और फिर इमाम मोहम्मद रजा की बात हो, मुजद्दिद अल-फिसानी की बात हो, फजल हक खैराबादी की बात हो, दीन की कोई भी बात हो, वो बंदा मैदान में। और उसने हदीस पढ़ाते हुए जुमला कहा हुजूर ने यहाँ चोरी के हवाले से अपनी बेटी का नाम लिया। हदीस में डॉक्टर मोहम्मद अशरफ आसिफ जलाली ने ऑन द रिकॉर्ड बात, उसने कहा कि तुमने यहाँ सैयदा फातिमा का नाम नहीं लेना, नाम नहीं लेना, बल्कि क्या करना है, कहना है करीम आका ने अपने खानदान की बावकार बुलंद बाला इज्जतों की हामिल शख्सियत के मुताल्लिक कहा, अगर उनसे भी हो जाता तो मैं ये करता। बताओ, जो सैयदा पाक के नाम का इतना ख्याल करता है, उनके मकाम का इतना ख्याल क्या करता है। आज ये मेरे पास मोबाइल है, किसी को शक को जफ्फियां डाली जा रही हैं जी, तस्वीरें ऑन द रिकॉर्ड हैं। मैं कहना चाहता हूं, हाँ तू तो मुनाजिर हमारा था, तू तो शेर हमारा था, तुझे पाला सुन्नियों ने, लेकिन आज किन की गोदों में बैठ रहे हो, जो सहाबा के दुश्मन हैं, जो सहाबा के दुश्मन हैं, जो सहाबा के दुश्मन हैं, सुन्नी
وہی قائد بنائے گا جو ہر حضور کی ہر نسبت کا احترام کرتا نظر آئے گا۔ اینج نعرہ مارو حنیف مویشی تک جاوے تے لال سڑک چہرے والے تک بھی جاوے کہ بکھی دے غیرت مند نوجوان شخصیت پرست نہیں، انہاں کلمہ محمد دا پڑھیا ہے، جڑا محمد دا بن کے آئے گا ساڈے موڈیاں تے کھیڈے گا، جڑا حضور دا غدار بنے گا اسی پاؤں دی ٹھوکر تے رکھ کے پسپا کر دے گا۔ ہر صحابی نبی، ہر صحابی نبی، ہر صحابی نبی۔ جناب سیدنا ابو بکر صدیق دی الف تو لگ کے سیدنا امیر معاویہ دی یہ تک اسی سارے دے غلام بولو، اسی سارے دے غلام، اب بولو اسی سارے دے غلام، اسی سارے دے نوکراں۔ ہون جڑا جملہ کہن لگا بیعت شریعت دے اندر سچے عقیدے والے دی، بیعت شریعت دے اندر سچے عقیدے والے دی، جندہ عقیدہ ٹھیک نہ ہوئے اور پیر ہو سکتا ہون نہ بولے آجے۔ میں رب نو گواہ بنان لگا، میں حضور دی بارگاہ چ حاضر دین لگا، حضور انہاں دا خیال کرے آجے، اور جڑا عقیدہ گندا ہوئے جندہ پیر ہو سکتا، بولو پیر ہو سکتا، جڑا گستاخ اہل بیت ہو پیر ہو سکتا، جڑا گستاخ صحابہ پیر ہو سکتا، جو پیر نہیں ہو سکتا تے ان دی بیت کتوں ہو سکتا؟ ہون سن ابو بکر دا تے علی دا آپس پیار کرنا ہے، کمینے پیر کمینے جنہ دا کھاندے سن انہاں تے اج بولن لگ پے۔ جدوں حضرت سیدنا ابو بکر صدیق نو معاذ اللہ ثم معاذ اللہ حضرت نے اشارہ کیتا، انہاں تے صرف اشارے نال کم لیا، لیکن میں اشارہ نہیں، ہن اشارے دی ضرورت نہیں، ہن لوگ پیران دے پیچھے پاگل ہو گئے۔ میں کہنا پیران نو چھٹ دیو، جڑا طریقت تو صراط مستقیم تو نکل گیا چھٹ دیو، انہوں کو ساڈا راستہ ہوئی ہے جڑا مدینے نو جاندا ہے کربلا نو اللہ نو جاندا ہے۔ سمجھ نہیں آ رہی؟ نہیں آ رہی سمجھ؟ سنیں جناب سیدنا ابو بکر صدیق کے حوالے سے ذاکرین کمینوں نے اندر کا بغض سامنے رکھا اور اس پہ سپورٹ ہمارے سنیوں نے دی۔ اب یہ لفظ صرف مجبوری کے لیے بول رہا ہوں ہمارے، کیونکہ تھے جو تھے، ہمیں وہ چاہیے تھا جو پہلے تھا، آج والا ہمیں نہیں چاہیے۔ سارا سمجھ گئے آپ کہ نہیں سمجھے؟ اور میں کہہ سکتا ہوں اس لیے کہ یہ فیض کوٹلہ شریف سے شرپور شریف پہنچا، شرپور شریف سے کہلے والا پہنچا، کہلے والا سے بکھی پہنچا، طریقت کے لحاظ سے میں بڑا ہوں، میں کہہ سکتا ہوں ہمیں وہ آج کا نہیں چاہیے، ہمیں پرانا چاہیے۔ ناراض ہو گئے ہو جاؤ، ہو گئے ہو جاؤ، ہو کے بھی دیکھ لو، میاں صغیر پلٹ کے بھی تو آڈے حال نہیں دیکھنا، انہوں نے مریدان دی لوڑ کوئی نہیں، انہوں نے چمچیاں دی لوڑ کوئی نہیں، کڑچیاں دی لوڑ کوئی نہیں، تسی اپنے مسلک نو سپورٹ کرو، نوجوانوں اپنے مسلک نو سپورٹ کرو۔ اب میں کہنا چاہتا ہوں سیدہ طیبہ طاہرہ بھئی حضور کی ہر نسبت اس کا احترام ہے، بلکہ میرا امام تو کہتا ہے خار صحرائے نبی پاؤں میں تیرا کام کیا، آ میری جان میرے دل میں آ، دل سے گزر یہ ہے رستہ تیرا۔ میرا امام تو یہ کہتا ہے، وہ تو حضور کا جگر کا ٹکڑا ہے، ان کے بارے میں کانفرنسز ہوئی، پتہ نہیں کیا کیا ہوا، لیکن جب سیدنا ابو بکر صدیق کی باری آئی تو صرف چند منٹ کے کلپ، چند منٹ کے ہون نہ بولے آجے، ہون نہ بولے آجے، صرف لوگاں نو منہ وہان واسطے، دھوکا دین واسطے، لوگاں دیا کھانچ، ہاں واہ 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 اچھا بندہ نہیں ہے، تے بابا جی کہیں دے سن ہون ضرورت حاضری والیاں دی نہیں، ہون تے خون والیاں دی ضرورت، ہون تے خون والیاں دی ضرورت ہے۔ تو صرف جناب سیدنا ابو بکر صدیق کی عظمت پہ بھونکنے والوں کے لیے ایک کلپ ریکارڈ کیا اور کروایا، 4
پیروں کو تو نے کرسی پہ بٹھا کے کلپ اپنی حمایت میں حضرت ابو بکر صدیق کے حوالے سے تو نے ریکارڈ کر رہا ہے. میں کہنا چاہتا ہوں یہ غلامی کا حق نہیں ہے. ہو بھی نقش بندی ہو بھی تو پھر جناب سیدنا ابو بکر صدیق پہ گونگا بن جائے. پھر دال کالا کالا لگ رہا ہے لیکن ہون تے کالا کالا نہیں، ہون ساری دال ہی کالی ہو گئی، ساری دال ہی. سن ذرا توجہ نال آخری جملہ کہنے لگا اور یہ جملہ کہنے لگا ہوں، توجہ سے سننا، آہستہ کہنے لگا ہوں. جناب سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کی عظمت، آپ کا مقام بارگاہ خدا میں، بارگاہ مصطفیٰ میں کیا ہے؟ آج کے کسی کمینوں سے مت پوچھو. اگر پوچھنا ہے اس کے بارے میں حضور نے فرمایا انا مدینۃ العلم وعلی بابھا القرآن مع علی والعلی مع القرآن. ان سے پوچھو علی بتاؤ ابو بکر کون ہے. اوے انہوں نہ پوچھو، کئی منزلہ پگڑیاں والے نہ پوچھو جی، جڑے پارے سن کمزور ہو گئے انہوں نہ پوچھو. سمجھ آئی جے کہ نہیں آئی؟ ناراض ہو گئے ہو جاؤ، دروازہ کھلا نکل جا. مسجد بھی ساڑی، میدان بھی ساڑا، عقیدہ بھی ساڑا. کئی منزلہ والے پیروں سے مت پوچھو، جو پہلے بڑے تھے کمزور ہو گئے ان سے نہ پوچھو، ان کے ابا سے پوچھو. اے علی بتا ابو بکر بارگاہ خدا میں، بارگاہ مصطفیٰ میں اور تیری نظر میں کیا ہے؟ قرآن مجید والذی جاء بالصدق وصدق بہ اولئک ھم ایک وہ ذات ہے جو سچ لے کے آئی، ایک وہ ہے جس نے اس سچ کی کہہ لو سبحان اللہ، کہہ لو. ہون میں ایڈا اڑنگ تے نہیں سکدا جی جنہ اڑنگرا چھے، اور میں کہ تیرا اڑنگا بن کتے در گیا؟ سنیاں دا کھا کھا کے تے راول پنڈی بھی کیوں در گئے؟ سنیاں دا کھا کے تے مدینے جانا سی. والذی جاء بالصدق ایک وہ ذات ہے جو سچ لے کے آئی، وصدق بہ ایک وہ ہے جس نے صد کی. بندہ آ گیا حضرت علی المرتضیٰ کی بارگاہ، بندہ آ گیا حضرت علی المرتضیٰ کی. اور کہو نا سبحان اللہ. جڑے ڈبے پہ ہو پیران دے پیچھے پلٹ کے آؤ قرآن سن کے کہو سبحان اللہ. جڑے مرتے پہ ہو ہندا کی پیا ہے جنازہ چوک کے کہو سبحان اللہ. حضرت علی المرتضیٰ دے کول آیا، کہنے لگا تو اڈے بارے حضور نے فرمایا. سمجھ ہوندی پئی ہے کوئی نہیں کہ میں بھی نرم ہو جاں ڈاکٹر صاحب کر. ہون وڈے وڈے بھی تے وڈے وڈے نو ویکھ کے چھوٹے چھوٹے بھی، وڈے خراب ہو جاندے چھوٹے. اس واسطے میں رافضی پیران دا تے رافضی مولویاں دا میں پردہ چاہ کے او کمینیو تواڈے برباد ہون نال سانو کوئی فکر نہیں، ڈب مرو، لیکن تواڈے پیچھے امت بھی تانوں مصطفیٰ دا نمائندہ دین دا سمجھ کے لگی پئی ہے. اے گمراہ ہو گئی تے ذمہ دار کون ہے؟ ہر صحابی نبی، ہر صحابی نبی، ہر صحابی نبی. اے تہاڈی آواز جڑی نکلدی پئی ہے نا، اندا بڑا اثر ہونا ہے. اے جڑے ڈیرے شیرے سارے گھوم کے، سمجھ گئے میری گل؟ اے ڈیرے شیرے سارے پھر کے تے پھر ادھروں ادھروں ہو کے تے خدا دی قسم جدوں بارگاہ ابو بکر صدیق سے گئی نا تے کریم آقا نے، میں اپنے تصور نہ تخیل نہ گل کرنا پیا، کریم آقا نے ابو بکر صدیق نو اٹھا کے بٹھا کے کہنا ابو بکر ویکھ تے صحیح جڑیاں عزتاں رب نے قرآن دے اندر محمد نے صحابہ دے اندر تیریاں بیان کیتیاں نے، اج بھی بکھی دی مسجد بہ کے میرے غلام بھلے نہیں، نعرے مار دے پے. میں عقیدے دا بیمار کوئی نہیں، بالکل بغیرت پیر دی بھی لوڑ کوئی نہیں تے بغیرت مرید دی بھی لوڑ کوئی نہیں. سمجھ نہیں ہے؟ بغیرت پیر دی بھی لوڑ کوئی نہیں تے بغیرت مرید دی بھی لوڑ. ستھرے ہون، سونے ہون، پاویں تھوڑے بھی ہون، پاویں
تے رب کہندا لقد نصرکم اللہ ببدر وانتم اذلہ. پھر آؤ پیچھے حضرت علی المرتضیٰ نو پوچھن والے نے پوچھیا حضور تواڈے بارے سرکار نے فرمایا انا مدینۃ العلم، میں علم دا شہر علی اس دا. بولو بولو القرآن مع علی والعلی مع القرآن. قرآن تواڈے نال تسی قرآن نال لن یتفرقا حتی یرد علی الحوض. علی قرآن دے نال قرآن علی دے نال چلدیاں حوض تے بھی کٹھے. علی دسو جا اب صدق تو مراد کون ہے تے وصدق بھی تو مراد کون ہے؟ تو آپ نے فرمایا جا بالصدق ہوا محمد وصدق بھی ہوا ابو بکر. ہن میں ایتھے ایک گل کرنی ہے تے میں گل کیتی علی دی ابو بکر دے متعلق تے ہن میں کرنی ابو بکر دی علی دے متعلق. ہن میں کرنی ابو بکر دی اے پرسوں نا جی پرسوں اے پچھلے ہفتے غالباً پیر دا دن سی تے پیر اجمل رضا قادری صاحب میرے نال انہاں دی ہیلو ہیلو ہے لیکن میں رکھی ہیلو ہیلو اوندا نال ہی کہ جڑے اندروں باہروں ایک جائن. میری ڈائری چ اینا چمچیاں دا اینا جڑے پیسے مانگ کے ہوندے نے جی پیسے. ایتھوں جناب ایک بندے نے فون کیتا پنڈی مولوی واسطے تے سارا مینوں بنایا تو انہیں کہا 40,000 میرے اکاؤنٹ سے کر دیو. میں کہا انہوں اوتھی رہن دیو انہوں اے جڑا 40,000 روپیہ کسے مدرسے جدو اہل سنت و جماعت دے جتے حضور دے غیرت مند سپاہی بن کے نکل گئے. دسو تے جڑا 40,000 لے کے گل کرے وہ گل مدینے والے دی تھوڑی ہونی ہے گل جی جو لوگوں نے کہنا ہے اوویں بھی ہونی ہے. آج تے 5 روپیے تے وک جاندے نے تو جنہیں 40 لیا ہوئے. پیر اجمل رضا قادری صاحب فروخ آباد تقریر سی تے میرے کو علماء فروخ آباد دا وفد آ گیا. اے میں گل پتہ کیوں کر لگا اے میں پردہ سی انہاں چاک کر لگا کیونکہ بڑے چیلے چمچے آئے ہوندے نے جی پردہ چاک کر لگا. وہ پریشان نے وہ بھی اسی انہوں کان چ جا کے کیا مولانا شان اہل بیت تے گفتگو کرنی ہے تو انہاں کو پلا کی کیا کیونکہ پیچھے فون سی میاں صغیر دا. انہاں کہا میں آیا ہوں کچھ نہ کچھ تے کراں گا نا. تے اوتھے پیر سی او جڑے آج کل کمپنی والے نے نہیں سمجھے تو آج جڑے مداری کرنے نا جنہ اے مداری لائی ہے آج کل جی اے وڈے وڈے جڑے اپنے میں کہنا پہنا پیا کوئی وڈا نہیں اور کوئی وڈا نہیں اور کوئی وڈا نہیں. وڈا ویکھنا جے تو ممتاز حسین قادری ویکھ لا. یہ بھی ڈاکٹر صاحب تے ایک الزام بھی لگنا سی میں اوندا بھی تونا پیا جی انہاں نعرہ نہیں لمارن دیتا. یہ پتہ انہوں اگے بیچارے نے کئی باری کہہ چھڈیا اور تسی سارے زمانے بھی تسی ساڈے اہل سنت و جماعت دے غیرت مند خطبہ دے جویں بھی کلپ کڈو جویں بھی کڈو خدا دی قسم ساڈا اندر بھی زندہ ہے ساڈا باہر بھی زندہ ہے. عقیدے تے ساڈا کمپرومائز جڑے جننے مداری نے جننے سارے مداری نے یہ وڈے وڈے کوئی نہیں. وڈا ہوئے جڑے مصطفیٰ دے نام تے وکیا ہے. سنیاں نے نہ گھر ویکھیا نہ در ویکھیا نہ ماں ویکھی نہ پیو ویکھیا. 4 پائی تے لیٹ کے سوری چڑھ کے پنڈی دی زمین تے آیا. لوگاں نے 60 لاکھ نے جنازہ پڑھ کے دسیا ساڈا اول ہے جڑا مصطفیٰ دا بھی یار ہے ابو بکر دا بھی یار ہے حسن و حسین دا بھی پیارا نظر آندا پیا. حضرت علی المرتضیٰ نے کی فرمایا جا بالصدق تو مراد حضور نے وصدق بھی تو مراد ابو بکر صدیق نے. ہن آؤ مدینہ دی گلی اور مدینہ دی گلی لئی تانوں پتہ بھی نہیں لگا اور کبو نہ مر جاؤ مدینہ دی گلی آئی. ایک بکاری آ گیا میں سادہ انداز سے بڑا مختصر فقیر آیا حضرت امام حسن دے دروازے تے حوالہ میرے کول صرف سنو تے انہیں آ کے کیا حضور 100 بکریاں چاہیے.
جی کنیاں بکریاں 100 بکریاں چاہیے نے حضرت امام حسن مجتبی امام حسن مجتبی اے نہ لو گے پھر بھی رافضیت مر جائے گی امام حسن سیدہ پاک دے پتر نہیں علی پاک دے پتر نہیں حضور دے نواسے نہیں 10 محرم تک اور 10 محرم تو بعد کیوں نہیں ہوندے اس واسطے کہ حضور صلی اللہ علیہ وسلم نے جو فرمایا ان ابنی ھذا سیدن اے میرا بیٹا سید ہے جدو امت دے اندر افتراق آئے گا اے خلافت امیر معاویہ نو 10 کہتے صلح کروا چھڑے ہیں اے جملہ بڑا مشہور ہے سنو جنہ نال حضرت امام حسن دی صلح ساڑی بھی سنو امام حسن دی جنہ نال صلح تے امام حسین دی جنہ نال جنگ ساڑی بھی امام حسن دے در دولت تے حضرت امام حسن دے در دولت چ فقیر آیا بکاری آیا تے آ کے کہندا حضور 100 بکریاں چاہی دیاں نے تے آپ نے اپنے غلام نو فرمایا واڑے دا بوہا کھول تے قطار لا 1 2 3 4 5 6 10 20 30 40 50 60 70 80 90 تانوں لبیاں کو نہیں نا اس واسطے تسی نہیں بول لیکن سب کچھ لبیا ہی حضور دے نام تو ہے سب کچھ لبیا ہی تیرے در سے جو یار پھرتے ہیں در بدر ہن اشارہ سنیا جے تیرے در سے جو یار پھرتے ہیں در بدر یوں ہی خار پھرتے ہیں یوں ہی حضرت امام حسن نے جدو 100 پوریاں ہو گئیں تو فرمایا انہوں دے دیو انہیں 100 بکریاں اگے لائیاں حضرت علی المرتضیٰ دے بوے تے آ گیا ہن گل سن کے تھلے نہیں دینا اینی اچھی تسی لانا ہے اینی اچھی کی سبحان اللہ ٹردا حضرت علی المرتضیٰ دے بوے تے آ گیا تے آ کے اتھے بھی کہندا ہے حضرت علی المرتضیٰ نو حضور 100 بکریاں چاہی دیاں کنیاں وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَعَسِيرًا اتھے ان لمبی گل کوئی نہیں صرف سنو لیکن میری تقریر پونا گھنٹہ تے ہو گئی نہ مینوں پتہ لگا تے نہ تسی پتہ لگن دیتا عرض کیتی حضور 100 بکریاں چاہی دیاں نے تے آپ نے غلام نو فرمایا نہیں اینوں بکریاں نہیں اینوں 100 اونٹ دے دیا اینوں کی کرو بولو 100 اونٹ دے دیو غلام نے کیا حضور بکریاں منگیاں ہیں فرمایا تو چپ کر ایویں دے مشورے نہ دا مینوں پتہ کی دینا ہے مینوں پتہ کی 100 اونٹ لا دیتے قطار چ تے او بکریاں لے کے تے 100 اونٹ لے کے جاندا پیا سی تے راستے دے اندر ایک بندہ سی جڑا منظر ویندا پیا سی بکاری دا منظر ویندا پیا سی کہ انہیں حسن کولوں کی منگیا تے کی ملیا علی کولوں کی منگیا تے کی ملیا او بندہ ویندا پیا سی تے او ان دے نالوں نا اگے کراس کر کے مدینہ ال گیا نا تے اگے امیر المومنین خلیفۃ المسلمین جانشین مصطفیٰ خلیفہ اول بلا فصل تاجدار صداقت آفتاب ہدایت جانثار مصطفیٰ غم گسار نبی مسکن وزار مصطفیٰ مظہر انوار مصطفیٰ جناب سیدنا ابو بکر صدیق نہ ملاقات ہو گئی ملاقات ہوئی ہون جملہ سنیا جی ملاقات ہوئی نا تو کہندہ ہے جناب سیدنا ابو بکر صدیق نو حضور گل سمجھ نہیں آئی میں پریشان ہاں حضرت امام حسن کو انہیں بکریاں منگیاں تو انہیں بکریاں دے دیتیاں تے حضرت علی المرتضیٰ کو بکریاں منگیاں تو نہ اونٹ دیتے ہن جملہ سنے جی ابو بکر صدیق دا ایک جملہ او جڑا میرا اپنا تے ایک جملہ او جڑا ابو بکر صدیق نے بولے پہلو نوکرہ دا جملہ سنو حضرت ابو بکر صدیق نے فرمایا کملیا پتہ نہیں ہوں حسن پتر ہے علی ابا ہے
نہیں پئی ہنڈ پئی جے کہ نہیں فرمایا حسن پتر ہے علی ابا ہے ہون جملہ سنو فرمایا الحسن ہوا سخیان والعلی ہوا جوان فرمایا حسن سخی ہے علی سخیان داری سخی ہے